سلام کا حضرت پیش کیجئے پڑھیے صلی اللہ صلی اللہ علیہ یا یا رسول اللہ بڑی وسلم علیکہ کعبے والمومایا کعبے والمومایا سونا تو لگنے تجھا پھر بھی تو مایا ایک سونا تو لگنے تجھا پھر بھی تو مایا ایک سونا تو لگنے تجھا پھر بھی تو مایا یوں تو عیسیٰ بھی ہے موسیٰ بھی ہے یعقوب بھی ہے پر ایک سونا تو لگنے تجھا پھر بھی تو مایا پڑھیے صلی اللہ رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ چند چڑھیا آمینہ دے لال دا چند چڑھیا لال دا چند چڑھیا آمینہ دے لال دا شان بدیا دے مہینے بن کے دو جب دا سہارا آ گیا پورا پیا نے مبارک دے دیا آمینہ لائے دلارا آ گیا ایسا چل چڑھیا آمینہ دے لال دا چل چڑھیا آمینہ دے لال دا چل چڑھیا آمینہ دے لال دا عرش تے تقدار عرش تے تقدار جبریل دی قدس دسی جیڑا
روز محشر حضور دی آس ہونی ہے ہر بندے سرکار کے صدقے بخشے جانا شعر سنو تجھے دیسی حشر دا بڑھ کے وہ چارہ آ گیا حشر دا بڑھ کے وہ چارہ آ گیا ہو کے نبیوں چوں نیارہ آ گیا گرامی قدر